اللهم صل على محمد وعلى آل محمد أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان اللعين الرجيم بسم الله الرحمن الرحيم ياسين والقرآن الحكيم إنك لمن المرسلين سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم کی منگا تے قسمان تھی منگا تے کی میرے وچ میرا جی میں منگا مولا تو دے دے میں تے کی گھٹ جاندا تیرا تقدیر بدلنے والے دا ہے عرش دے اتے ڈیرا جا مولا مولا کہندا رو او کدے تا پوچھویں کیڑا کیڑا تیرے معبود سے ہٹ کر گزارا ہو نہیں سکتا مفتی صاحب سے دیو گے بولو تیرے معبود سے ہٹ کر گزارا ہو نہیں سکتا یہ وہ در ہے کہ جس در سے کنارہ ہو نہیں سکتا رہے بردش میں قسمت کا ستارہ ہو نہیں سکتا خدا کا نام لیوا بے سہارا ہو نہیں بولے لگتا ہے توانوں پنجابی دی سمجھ نہیں آؤں میں اردو دے شعر پڑھے دے ذرا انہوں تے سمجھو تیرے معبود سے ہٹ کر گزارا ہو نہیں سکتا یہ وہ در ہے کہ جس در سے کنارہ ہو نہیں سکتا رہے گردش میں قسمت کا ستارہ ہو نہیں سکتا خدا کا نام لیوا بے سہارا ہو نہیں سکتا اور نظارہ میری آنکھوں نے کیا ہے کعبۃ اللہ کا اب اس سے بڑھ کر اور کوئی بھی نظارہ ہو خدا کے در کو میں چھوڑوں یہ کیسے ممکن ہے میں مر جاؤں گا لیکن یہ گوارا ہو وسدے رہو ہسدے رہو جوانیاں مانو مولا تواڈا آنا بہنا قبول فرمائے اچھی کہتے ہو ہمہ قسم دی حمد و ثنا تعریفات تسبیحات تمجیدات اکائی بڑائی یکتائی کبریائی کل دی کل کونین دا غوث حاجت روا اور مشکل کشا داتا و دستگیر کائنات دا پروردگار درود و سلام احمد مصطفیٰ حبیب خدا محبوب کبریا والی بطحا شمس الدہا صدر الاولا جناب محمد رسول اللہ شاباش جان کے بولو ایک باری صلی اللہ علیہ وسلم ایک باری پھر کہنے ہو صلی اللہ علیہ وسلم توجہ میری طرف رہے میں نے مضمون دیتا کہ قرآن اور صاحب قرآن قرآن اور صاحب قرآن میں صدقے جائیے قرآن جیسا بھی کوئی نہیں کہ صاحب قرآن جیسا بھی کوئی نہیں. توجہ فرماؤ
رب العالمین نے کائنات اندر مختلف انبیاء نو مختلف کتب عطا فرمائیاں. نبی ٹردے گئے، کتاباں تحریف ہوندی گئی، وقت گزرتا گیا، وہ آخری آ گیا ہے جدی ذات بھی آخری ہے تے گل کے بولو بات بھی اس محلے والے میری نظر جاندی ہے، پتہ نہیں ٹھنڈے پے نے، اینا بچیاں نو تھوڑا آگے کرو نا، یہ میرے تو کچھ چھپ کے رہنا چاہتے ہیں. شابہ میرے بیٹا قریب آ جاؤ، اے محبت کرو ماشاءاللہ، اتھے آؤ، نیڑے آؤ. ہاں جی، میں عرض کیتی ہے میرے مصطفیٰ دی ذات بھی آخری ہے تے بات بھی ہائے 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 ہائے. کدے اس گل تے توجہ کیتی ہوئے تے پتہ لگے نا علماء کرام نے ایویں نا تیزی تیزی وچ گل کیتی ہے، ذرا میں تھوڑی سمجھا کے کرنا چاہنا. حدیث پاک وچ آیا، مولانا میری طرف دیکھو، میرے ال دیکھو، کوئی بندہ ادھر ادھر نہ ویکھے، نہ مینوں سپیکراں دی لوڑ ہے، نہ موبائلاں دی لوڑ ہے، نہ میں ویڈیو دا قائل ہاں، تے نہ مینوں اتنی لائٹاں دی لوڑ ہے. چار بندے ہون تے گل سنن والے ہون تے ماشاءاللہ گل کرو تے مل پے جائے تے پتہ لگے نا کہ واقعی علی پور فراش دے اندر اللہ اکبر، صدیق اکبر، عمر فاروق، عثمان اور علی دے منن والے علی پور فراش وچ اج اکٹھے ہوئے نے. اچھی کہو نا سبحان اللہ. ہاں جی ماشاءاللہ، جاگتے رہو. میں عرض کیتی ہے علماء جلدی وچ گل کر گئے، میں تھوڑی جی نکھیڑنی کراں. اے ماشاءاللہ پروان تو غازی صاحب تشریف فرما نے، میں اتنے جناب خطابت کر کے آیا. دیکھو نا ہے جی ماشاءاللہ کتنے پلوان ہے، سرگودا دی سرزمین. وہ سلطان شاہ نو سنن والے بیٹھے نے، ذرا انہاں نوں بھی پتہ لگ جائے پنڈی والے کیویں سنتے نے. اج ذرا سن کے تسی دسیو قرآن اور صاحب قرآن. میں عرض کیتی نہ قرآن جیسا ہے نہ ہی کوئی صاحب قرآن جیسا ہے. قرآن کی آخودا بھی ذکر ہوئے تے صاحب قرآن کا ذکر بھی ہوئے. اے جگ میں پڑھو جیڑا بندہ آکھے نا میں پانی چاہیے تقریر کو بعد پانی ملنا ہے. توجہ ہے انشاءاللہ. ہاں جی اپنے پروگراماں نو خود کامیاب کریدا ہے. توجہ کرنا، میں قرآن پاک وچوں اے سورہ یاسین دی ابتدائی آیتاں پڑھیاں نے. اللہ کیڑی گل میں آندا ہے؟ اللہ فرماتے ہیں یاسین والقرآن الحکیم انک لمن المرسلین. مزہ آ گیا پنڈی والے، اسلام آباد والے توجہ کرے والے. اے مفتی صاحب تشریف فرمانے، علماء کرام دی کثیر تعداد ہے. میں پوچھنا چاہنا مینوں یہو جہا مقام قرآن چوں کڈ کے دکھاؤ قرآن دا بھی ذکر ہوئے، صاحب قرآن دا بھی ذکر ہوئے. اللہ نے تے قسم کھا کے گل کیتی ہے تے اللہ نے کسے ہور دی قسم نہیں کھادی. اللہ نے کتے رات دی قسم کھادی، کتے دن دی قسم کھادی. اللہ نے کتے روشنی دی قسم کھادی، کتے سورج دی قسم کھادی، کتے رات دی قسم کھادی، کتے اللہ پاک نے زمین تے آسمان دی قسم کھادی. لیکن جب تواڈے اور میرے پیر دیاں واریاں آئیاں، رب کبریا نے قرآن دی قسم کھادی. یاسین والقرآن الحکیم. محبوبہ مینوں قسم قرآن دی، تو میرا رسول ہے. محبوبہ مینوں قسم قرآن دی، تو میرا رسول ہے. مزہ نہیں آیا؟ تو میرا رسول ہے، تو میرا رسول ہے، تو میرا رسول ہے. اللہ اکبر. وہ کوئی اپنا منے تے پھر بھی انکار کرے تے پھر بھی
تینوں ساحر مجنون دیوانہ کرے تے پھر بھی کوئی تیرے گل وچ چادر پا کے وٹ دے وے تے پھر بھی کوئی تیرے اُتے اوجڑی سٹ دے وے تے پھر بھی محبوبہ سنیا کوئی تیریاں بیٹیاں نوں نیزہ مار کے ختم کرے تے پھر بھی کوئی تیرے رسے اندر کانٹے سٹے تے پھر بھی محبوبہ سنیا یاد رکھ لے کوئی تینوں پتھر مارے تے پھر بھی اپنا ہوے تے بیگانہ بنے بیگانہ ہو کے اپنا بنے لیکن محبوبہ یاد رکھ لے مینوں قسم ہی قرآن دی تو میرا رسول ہے تو میرا رسول ہے تو میرا رسول ہے تو میرا رسول ہے توجہ کرو جے ہن اس رسول نوں نسبت قرآن دے نال ہے اینوں عظمت ملی قرآن دی وجہ تو اینوں ملی شان قرآن دی وجہ تو اے دے اوتے وحی آئی قرآن دی وجہ تو اللہ اکبر میرے پیغمبر دا اٹھنا قرآن میرے پیغمبر دا بیٹھنا قرآن میرے پیغمبر دا چلنا قرآن میرے پیغمبر دی مزمل کملیت تے قرآن میرے پیغمبر دا لباس تے قرآن میرے پیغمبر دا دن تے قرآن میرے پیغمبر دی رات تے قرآن میرے پیغمبر دا بدر تے قرآن میرا پیغمبر دا احد تے قرآن میرے آقا دا حج عمرے تے قرآن اللہ اکبر آقا دی تعلیم و تعلم تے قرآن اللہ اکبر اللہ تائی تے نبیان دا سلطان فرماندے آقا فرماندے لے ان اللہ یرفع بہذا الکتاب اقواما اللہ اس قرآن نے ذریعے بہت سارے لوگوں کو اچیا کر دیندے ذاکر نائک نو کوئی نہیں سی جاندا جدوں تک ڈاکٹر سی بولو تے صحیح ہندو مجبور ہو گئے اینو باہر کٹو اے تے سارے نو ہی مسلمان کیتی ہوندا ہے سبحان اللہ فرد ہاشمی ولیس الذکر کالانثی فرد ہاشمی نو کون جاندا عورتاں وہ لگیاں پھردیاں نے جدوں بی بی بولدی ہے تے لوگ آندے نے اے دی گل سن لو سبحان اللہ میرے پنڈ دا جج جہا بندہ ہے آدھا جی میں سارا کچھ چھڑ دینا لیکن وہ دا درس کدے نہیں چھڑیا نبیان دا سلطان اے ہو دیا قرآن لے آئے شان کتنی کو ملی ہے تینوں میرے پیغمبر دی سیرت تو کی سمجھ آئے گا او کائنات دا بچہ جڑا پیدا ہوئے تے یتیم ساری زندگی دا نچوڑ پیش کر رہے ہیں آقا دی پیدائش تے یتیم وَوَجَدَ قَائِلًا پلے شاہی مال و دولت ہے مائیں تے پلان واسطے دودھ نہیں ہائے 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 اس پیغمبر نو جدن عظمت ملن لگی ہے تو پھر انج کر کے ملی ہے جتھے جتھے نبیان دا سلطان ٹرنا گیا او تھاواں بھی برکت والیاں ہو گئیاں رب کبریا نے فرمایا وجعل بی مبارکن اینما کنت محبوبہ سونیا تو جتھے بھی ہوئے گا میریاں برکتاں تیرے نال رحمتاں تیرے نال آئیے ذرا توجہ کیجئے تو میں لوگاں نوں دعوت پیش کرنے کیویں کر کے آئے ذرا ساڈی مسجد اندر ساڈی گل سنیو میرے مصطفیٰ نے دعوت کیویں دتی ہے لوگاں کہا اسی تینوں رسول مان لینے ہاں اسی طرح کلمہ پڑھن واسطے تیار ہاں ساڈا ایمان عقیدہ ہے اے آسمانہ دا چن ہے اے نہیں ٹوٹدا اچھی بولو اے نہیں ٹوٹدا بڑے بڑے آئے اے نہیں ٹوٹدا آقا فرماندے نے اچھا اے سن پھر جس شخص تے قرآن اتریا ہوگی او دی عزت و عظمت دے کیا کہنے
وہ جتھوں گزردا ہے ہائے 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 وہ میں صدقے تے قربان جاواں نبیاں دے سلطان نے پھر ایویں چند مخاطب ہو کے کیا ہونا تو آسمان دا چند ہے تے میں زمین دا چند ہاں آخری بندے تک میری ایک ایک بندے تے نظر آ گئی کیڑا کیڑی محبت کردا ہے اپنی اپنی محبت دا انداز نے تو آسمان دا چند ہے میں زمین دا چند آسمان دے اچلنا اج تیرا ٹاکرا میرے نال لگ گیا ہے ذرا ون شکل قمر دی تفسیر بھی سن لو تو آسمان دا چننے تینو سراجم مہاجا کہندے میں زمین دا چننا میں سراجم منیرہ کہندے آج تیرا میرا دور پہ گیا پتہ لگ جائے نبیان دے سلطان نے انگلی اٹھائی تسی فزکس بھی پڑھ دیو کیمسٹری بھی پڑھ دیو بیالوجی بھی پڑھ دیو دسو تسی الفا بیٹا گاما شواما پڑھی ہیں جی جی ایک کیڑی کتاب ہے جی یہ میتھ والا بھی ہے اور میتھ اس الفا بیٹا کی بھی کرتی ہیں اللہ اکبر ہاں جی مضمون فزکس میں الفا بیٹا گاما وہ بیاندے نے یہ نہیں ٹوٹتا آقا فرماندے نے آج پھر رکو پھر اپنی آب و تاب برقرار رکھنا دے نبیان دے سلطان نے جو ہی وہ دیوال اپنی انگلی اٹھائی سیابہ کہیں دے نے بیکھ رہے آسی بھی دن دے آڑے ویندے پیا ویندیا ویندیا کی ویکھیا نبیان دے سلطان دے انگلی اٹھی صرف اشارہ کیتا آسمان دا چند ٹکڑے ہو گیا اللہ اکبر اللہ کائنات دے لوگوں توجہ فرمایا ایک کیڑا نبی ہے اللہ اکبر او دل کردا صفت کر اس پیر دی جس دی انگل یار چن چیر دی او پیر میرا ایڈا سونا سونا تے کمال دے دنیا دے وچ جے دلی مثال دے او دنیا دے پیر پاویں لکھاون خا ایک پاسے نبی پاک دے کھلون خا روشنی چنا دی ہوے کٹھی ہون نو پہنچ نہیں دے سکدی نبی دے سون نو او درمیانہ قد ہے سی نبی پاک دا دوروں قد ویکھیا سی سرپ دا او سونی صورت ہے سی نبی پاک دی دوروں صورت ویکھیا سی ٹھاٹھا مارنی ایک دا چہرہ ہے جدے چہرے نو ویکھ کے اللہ اکبر صحابہ کرام اپنے آپ نو بڑا ہی مطمئن سمجھ دے جدے چہرے نو ویکھ کے آپ مسرت حاصل کر دے جدے چہرے نو ویکھ کے ایمان تازہ ہو جائے ایمان دی حالت وچ ویکھ کے اتھوں دنیا تو جاؤ اللہ اکبر جاندے جنت دے دروازے کھل جان اے کیڑا چہرہ ہے جڑا آسمان ول اٹھے ذرا اودیاں عظمتاں دے گور تے کرنا صاحب قرآن دی شان کی ہے ذرا توجہ کری اللہ اکبر اللہ میرے پاک نبی کا دل کردا ہے بیت المقدس والوں اللہ اکبر اللہ میرا قبلہ بیت اللہ ہو جائے جنہوں میرے باپ ابراہیم نے بنایا ہے اللہ اکبر حضرت ابراہیم علیہ السلام نے جنہوں تعمیر کیتا ہے کیوں نہ ہوئے میں عہدے والوں کو منہ کر کے نماز پڑھا حالے دل دی دل وچ توجہ دل دی دل وچ حالے زبان تے نہیں آئی عرش والے قبلہ تبدیل کر دے صرف چہرہ اٹھدا ہے بار بار اٹھدا ہے اللہ فرماتے نے قد نرا تقلب وجهك في السماء محبوبہ اسی تیرے چہرے وال بار بار ویندے ہاں تیرے چہرے وال بار بار ویندے ہاں تیرا بار بار چہرہ آسمان وال اٹھدا ہے اللہ
अल्लाहु अकबर महबूबा सोनिया असी देख रहे हैं तेरे दिल में किबला तब्दील हो जाए फलन वलियन्नका किबलतन तरदा महबूबा सोनिया इंज कर जिदे तू राजी उदे असी राजी जिदे तू राजी उदे असी राजी जिदे तू राजी उदे असी राजी ए सिर्फ राजी दे अल्फाज ते 2.5 घंटे दी गुफ्तगू हो सकदी अल्लाहु अकबर ए हो नबियां दा सुल्तान दिन माशर दा होएगा आका फरमाते ने मैं सजदे च पै जावांगा अल्लाहु अकबर अल्लाह ए सारी दी सारी खलकत एवें टूरदी आदम नबी तू लेके अल्लाहु अकबर ईसा नबी तक जाके हर नबी कहेगा या रब नफ्सी लेकिन जब दुनिया आएगी आमिना बिलाल को आएगी पैगंबर बेमिसाल को आएगी सारी कायनात के सरदार को आएगी अल्लाहु अकबर खातमुन नबीयीन को आएगी कायनात के लोगों मेरे पाक नबी फरमाते ने मैं उस दिन अर्श दे साए अर्श दे पाए इन्हें सामने मैं सजदे च पै जावांगा आसमान तू निभाएगी महबूबा इरफा रासका सिर झुक इशफा तुशफा मंग की मंगना सनुर्दी का फी उम्मती का महबूबा सुनिया सी तेरी उम्मत के बारे तैनू राजी कर देने दुआ करो अल्लाह असी भी होना चाहिए आमीन वो साहिब कुरान एक ओ शख्स है जिहड़ा इमाम बन के अगे खड़ा है बाप पीछे खड़ा है चाचा पीछे खड़ा है दादा पीछे खड़ा है डॉक्टर साहब खड़े ने इंजीनियर साहब खड़े ने साइंसदान खड़े ने वो जदों तक अल्लाह अकबर कह के रकू नहीं न जांदा पिछू बाबे दिल विच आते रहंदे ने मौलवी चौखियां लमियां रखना पड़ाता है गोडे दर्द करते ने कोई बाबा आंख नहीं सकता रहमते कायनात ने फरमाया जेड़ा इमाम तू मुकद्दम होवे ओनू इस गल तू डरना चाहिए कि ते ओदा सिर गधे दा ना पड़े ये है इस इंसान की इज्जत और अजमत नबी कायनात का एक सहाबी हाय हाय अद्धी रात का वेला है ते सूरह कहफ दी तिलावतां पे करदा है एक रवायत में है सूरह बकरा पे पढ़ता है अद्धी रात का वेला है चांद दी रोशनी कुरान पढ़दियां अचानक ओदा घोड़ा मचलिया इन्हें कुरान नू बंद चा कीता घोड़े तवज्जो की थी इस जानवर नू केड़ी चीज ने तकलीफ दी थोड़ी देर के बाद घोड़ा ठहर गया इन्हें फिर तलावता शुरू की फिर घोड़ा मचलिया आप फरमाते ने मैं अचानक उठया मेरा छोटा दिया बेटा जिहदा नाम यहया है उसी घोड़े के करीब आराम पिया कर गए किते ए ना होवे ए घोड़ा इनू पैरां तले मसल देवे कुचल देवे छेती नाल उठया अपने लफ्ते जिगर नू उठाया जूही बाजुआं ते चुकिया अचानक निगाह आसमान वल पई अल्लाहु अकबर आंदे की ने मैं वेदा किया आसमान ते सितारे दा झुरमुट बिल्कुल मेरे करीब आ चुके हैं सुनो वो लोग जिन्होंने कुरान नाल प्यार पाया तो साडे घरां विच इत्थे
تقریر بھی نہیں اگے کر دعا کرو ایک ادھر اور اقرار و لسن پیدا ہو جائے تو پاکستان دے سارے پیران دے بیڑے ہائے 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 اور وہ دن دور نہیں انشاءاللہ اے تیرا مسلک کوئی چوہے دی کھڑ نہیں ایک گھج وج کے دسڑا دی چیزی اور کسے تعین کی دیئے یا نہیں بعد میں سارے کر گئے میرے علامہ ظہیر نے پتر میں کھانے کی دیئے اور انشاءاللہ ازاد ایڑی چوٹی دا زور لا کے انشاءاللہ کر دے رہا تے پوچھو تے سیدھی بسم اللہ بھی نہیں آتی انہیں 70 باری پوچھا پڑھتا کی ہے کوئی چیز دس دے صحیح اور تے بچہ بچہ کیلا پہ کرتا ہے اور تے اتنیاں ملہ نہیں کرن گی ہیں جتنیاں بندیاں جو نکلن گی ہیں اللہ اکبر دعا کرو اللہ عقیدیاں دی اصلاح فرمائے اور قرآن دے نور نے عقیدے درست ہوندے اب ایک صحابی عزیزات کو قرآن کھول کے بیٹھے ستارے آدھا چھرمٹ ادھروں مسجد نبی دے وچوں حضرت بلال دی آواز آئی اللہ اکبر صدقے جاواں قربان جاواں اللہ اکبر آدھے نے میں ٹر پیا مسجد وال جو ہی نبیان دے سلطان دے پچھے نماز پڑھی سارا ماجرہ بیان کیتا رحمت کائنات نے فرمایا آقا فرماتے نے جنہیں تو قرآن پڑھتا پیا سے اگر انہیں پڑھتا رہیا حتیٰ کہ سورج نکل آیا فرمایا مدینے دے بچے جبریل دی میت وچ آن والے فرشتیاں نو بھی ویکھ لونا وہ پتہ ہے لگا جنہ گھراں وچ قرآن پڑھیا جائے اللہ اکبر اللہ تنزل الملائکۃ والروح اللہ دا قرآن آندہ ہے اتھے روح الامین آندے میں اتھے فرشتے اتریا کر دے میں وہ کائناتے لوگوں ذرا توجہ تے فرمونا اللہ اکبر ایک کون نبیان دا سلطان ہے جیڑا ٹریا ہے اللہ اکبر رب دی مدد بھی نال نصرت بھی نال ہے اللہ اکبر اللہ وہ کائناتے لوگوں میں کی دسنا چاہنا ہوں میری دعوت کی ہے میں کہنا چاہنا آمن لقرآن دا کہنا جے تو جنت وچ گھر لینا پھر لگ جا نبی دے آکھے اللہ دے گا جنت آپے نہ کر تو شرک دے پاپے او نہ کر تو ظلم دے پاپے اتھ بیٹھ صدا نہیں رہنا چھڑ رسم و رواج تمامی کر نبی دی قبول غلامی اچھی کہہ دیو چھڑ رسم و رواج تمامی کر نبی دی قبول غلامی تینو فرشتے بھی دین سلامی والا سنت والا گہنا اللہ اکبر پھر چل ہم کے بیت اللہ جانا ہے نا انشاءاللہ جانا چاہتے ہو انشاءاللہ ٹھلے ٹھلے بول دے ہو لگ دے سردیاں گزر جان دے پھر چلا ہیں اللہ سارے انہوں لے پھر چل ہم کے بیت اللہ تیرے معاف کرے گناہ اللہ او دی رحمت دا پھڑ پلا او دی رحمت دا پھڑ پلا او اتھ بیٹھ صدا نہیں رہنا چھڑ رسم و رواج تمامی کر نبی دی قبول غلامی آئیے توجہ کیجئے میں کیڑی بات سمجھانا چاہنا اللہ اکبر میرے او دوستو ساتھیو بھائیو آؤ قرآن نو اپنا لو اللہ اکبر جنہاں نے قرآن نال پیار پائے اللہ پاک نے اس کتاب دے ذریعے
انہوں نے اچھیاں کر دیتا ہے. اب ایک لینا عبدالرحمن سدیس وہ کیڑا بندہ ہے دنیا تے جڑا انہوں نہیں جاندا. ایک عابدہ امام قرآن پڑھتا ہے, دل کرتا ہے بندہ سندا ہی رہے. اللہ اکبر اللہ. کوئی کتھے دا قاری, کوئی کتھے دا قاری. لیکن میرے دوستا اج ویکھ لینا جگہ جگہ تے لوکاں نے اپنیاں بڑیاں اکیڈمیاں کھولیاں نے. اللہ اکبر. بایو پڑھ لو, فزکس پڑھ لو, کیمسٹری پڑھ لو, ساڑھے کلو میتھ پڑھ لو, فلاں سبجیکٹ پڑھ لو, فلاں سبجیکٹ پڑھ لو. وہ کتنے بختاں والا بندہ ہے جڑا آن کے آندا ہے آؤ ساڑھے کلو عرشاں والے دا قرآن پڑھ لو, قرآن پڑھ لو. اللہ اکبر. کہ قرآن جیسی کوئی کتاب نہیں. اور صاحب قرآن احمد مصطفیٰ جناب محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دے الورگی ذات کائنات دے اندر کوئی نہیں. آؤ گل مقدی مکائیے جگہ دے پیر رب دے حبیب نو شانہ کنیاں کو ملیاں. اللہ اکبر اللہ. رحمت کائنات نو اے شانہ فرما فقط قرآن دی وجہ تو ملیاں. صحابی کتے آندے نے اسی اس دن 1400 سی جدوں اسی پانی پینا شروع کیتا ہے. اے کیڑا ویلا ہے. کوئی آندے نے ادوں اسی 300 سی کیڑا ویلا ہے. اللہ اکبر. صحابی آندے نے میرے پاک نبی نے برتن دے اندر انگلاں رکھیاں. اللہ اکبر اللہ. او انگلاں اللہ اکبر پوٹے بھی نہیں سن ڈبدے اتنا دیا پانی سی. پوٹے بھی نہیں سن ڈبدے اتنا دیا پانی سی. پوٹے بھی نہیں سن ڈبدے اتنا دیا پانی سی. اتے زبانہ حلق نال جڑ چکیاں سن. ہونٹاں تے پیپڑی سی. گلے خشک ہو چکے سن. پانی واسطے ترسدے پئے سن. عرب دا ریگستان سی, عرب دا صحرا سی. اللہ اکبر. عرب دی چلچلاندی ہوئی دھوپ سی. لیکن جب رحمت کائنات نے ہمیں برتن وچ انگلاں رکھیاں اللہ پاک نے 5 انگلاں چوں 5 چشمے جاری کر دیتے. یہ عظمتاں ملیاں نو تے قرآن دی وجہ تو. اور سونا تو جس غار وچ گیا ہے جتھے قرآن نازل ہوندا پیا, جتھے قرآن رڑا میدان ہے دنیا اوکھی ہو کے پہنچ دیئے. لیکن میں صدقے جاواں مائیاں بھی رڑدیاں پہنچ ہی جاندیاں, چھٹے کھاندیاں پہنچ ہی جاندیاں. اللہ اکبر. غار سعود صدیق اکبر دی اکھاں چ اترو نے محبوبہ کدے تھلے ویکھن تے سانو ویکھ لے. فرمایا لا تحزن. کی پیا کرنا ہے ابو بکر؟ انہاں نو کون ویکھن دیندا ہی پیراں؟ سبحان اللہ. کون ویکھن دیندا ہی پیراں؟ انہاں دی اکھاں اللہ نے پردے پا دتے. اللہ اکبر اللہ. تے اللہ حوصلے پہ دیندا ہے تے نبی اپنے صدیق نو حوصلے پہ دیندا ہے. لا تحزن لا تحزن. تے کتاب کیویں فرمایا لا تحرک به لسانک لتعجل به. محبوبہ چھتی چھتی انہوں زبانی یاد کرن دی کوشش نہ کر. اِنَّا عَلَيْنَا جَمَعُ اصلا تے مونجی تیرے سینے وچ جمع کر دیں. سبحان اللہ. ہائے ہائے. تے او نبیاں دا سلطان چلدیاں ماشاءاللہ چارجنگ بھی ہوندی. ٹھیک ہے سن لو. ਇਹੋ ਜਿਹੇ ਕਾਨਫਰੰਸ ਕਰਾਉਣ ਵਾਲਾ ਬੰਦਾ ਹੋਵੇ ਨਾ ਤੇ ਕਿਸੇ ਹੋਰ ਦੀ ਲੋੜ ਆਈ ਕੋਈ ਨਹੀਂ, ਇੱਕੋ ਹੀ ਬੰਦਾ. ਦੁਆ ਕਰੋ ਅੱਲਾਹ ਸ਼ੇਖ ਸਾਹਿਬ ਨੂੰ ਇਕਬਾਲ ਬਣਾਏ. اللہ رحمت کائنات فخر موجودات رب کبریان اس قرآن دی بدولت اور آقا دے سارے موجودے میرے مصطفیٰ دے جان نال چلے گئے. ایک موجودہ آج بھی باقی ہے. اچھی بولو کیڑا؟ آئے وہ ساڑھے کرام وچ موجود, ساڑھے کرام وچ موجود. اور رب کبریاء دی قسم ہے تسی تے یوٹیوب تے سرچ کر کے نا چیک کر دے ہو کیڑا وظیفہ کراں. او پترو سدھے ہو کے بیٹھو
ریسرچ کرتے ہو کیڑا وظیفہ کرنا غربت دور ہو جائے اللہ انہاں کو پوچھ لے جڑے ہر ویلے مسیتیاں کھاندے نے انہاں دے فریزر چک کے ویکھیا کر انہاں دے بکرے ہی نہیں مکدے سبحان اللہ تو ایویں غربت پہ لگنا ہے کتھے غربت تھی انہاں کو مکدے ہی نہیں پیا اور اگلی گل یاد رکھ لے جڑی ہن کرن لگا دنیا دے کتنے سبجیکٹ نو کسی سبجیکٹ کا کوئی حافظ قرآن لکھا ہوں تو اللہ کی رحمت نال قرآن دے بھی حافظ ہے بخاری دے بھی حافظ ہے مسلم دے بھی حافظ ہے ہوں تو گل مکن لگی ہے ہوں تو سیاستہ دے بھی حافظ ہے اور اللہ نے کمپیوٹر نما بندے بنائے ہیں ماشاءاللہ دنیا تے ریکارڈ ٹوٹ گئے پچھلا صفحہ اس تو پچھلا اس تو پچھلا اس تو پچھلا 10 صفحے پیچھے 20 صفحے پیچھے او دی تیسری سطر کیڑی آیت شروع ہوندی انہیں آ گیا ایک گل ہی کوئی ہائے ہائے او میرے دوستو ساتھیو آؤ اپنی اولاد نو حافظ قرآن بناؤ قاری قرآن بناؤ مگر نہ اے ہو جے بھی ہے نے باپ فوت ہو گیا دعا کو نہیں آتی طریقہ دعا دا کو نہیں آتا قبر دے کھلو کے کیڑی دعا کرنی جنازے کی پڑھنا ہے تے جی کو تیرا ایک پتر پوترا حافظ قرآن بن گیا نا آئے ہائے والدن صالح یدعو لہو او قرآن پڑھتا جائے گا تینوں ثواب ملتا رہے گا سبحان اللہ ڈیپو لگ جانا ہی ڈیپو مدرسہ قاری صاحب نے کھولے ہے اکیڈمی کھولی ماشاءاللہ کے دے اندر اپنے بچے داخل کرواؤ گے انشاءاللہ کسے مولوی نے بھوکیا ویکھیا کسے دا پیٹ نکا ویکھیا آئے ہائے قسم اللہ دی اللہ نے اتنی بہاراں دتیاں نے دنیا دار ادھر نسدے ادھر جاندے ادھر نسدے ادھر جاندے مسجد دا مولوی صفا سکھیا اللہ اکبر السلام علیکم چپ کر کے ہو جائے روٹی آئے گی اندر فروٹ آئے گا اندر کپڑا چیڑا آئے گا اندر بل گیس بجلی پانی پتہ ہی کوئی اور جنہیں دل قرآن نہ لا لیا وہ دا بل کیوں آگے اس واسطے آؤ اللہ دے قرآن نہ اور صاحب قرآن نہ تعلق جوڑیے رب کبریات کو دعا ہے مالک الملک اس مسجد نو اس مدرسے نو شاد و آباد فرمائے مرکز سلمان فارسی حسن قرآن اکیڈمی یہ دے اندر داخلہ جاری ہے ماشاءاللہ بچیاں نو داخل کرواؤ اے ماشاءاللہ اللہ دی رحمت نال اے 3 اپریل تک داخلے جڑے نے جاری ہو ساری نے ایک قاری صاحب کی لکھیا نے داخلے جاری نے جی تے اپنے اپنے بچیاں نو اے دے وچوں داخل کرواؤ تاکہ بچے تواڈے واسطے میرے واسطے قاری صاحب واسطے ذخیرہ آخرت پڑھن اللہ پاک کو دعا ہے اللہ پاک ساڑی لو قرآن نہ لائے اور صاحب قرآن نہ باقر دعوانا الحمدللہ